میں ایک کوئی سوال کرنا آخر دے اندر، چیف جسٹس صاحب یہ تو فرمائیں کہ آپ کے ملک میں خدا تعالی کو گالیاں نکالنے پر بھی کوئی قانون ہے؟ تمہاری سپریم کورٹ میں اس کے لیے بھی کچھ قانون ہے؟ کو خدا نو گالاں کڈے، خدا پاک نو کو گالاں کڈے تو او دے واسطے کوئی ہے قانون، کوئی ہے دفعہ؟ لو دفعہ ہی کوئی نہیں۔ رب نو گالاں کڈو تے تواڈے ملک دے قانون وچ دفعہ ہی کوئی نہیں۔ تے اج تک کسی نے رب دی عزت واسطے کسی نے جلوس کڈیا ہے؟ کسی احتجاج کیتا ہے؟ کوئی راہ ڈکیا کسی؟ کیوں؟ رب نے بال مارے نے؟ رب نال جھگڑا کردا ہے؟ کوئی صحابہ دا سپاہی بن جاندا ہے، کوئی رسول اللہ دا بن جاندا ہے، خدا دا نام ہی کوئی نہیں لیندا۔ تواڈے جلال پور جٹاں دا واقعہ ہے، ایتھے سبزی منڈی دا ایک بندے نے خدا نو گالاں کڈیاں ہے، او دے واسطے جڑا پرچہ کٹیا گیا تواڈے تھانے جلال پور جٹاں وچ، او میرے ہاتھ وچ ایف آئی آر۔ اس ایف آئی آر دے وچ جڑے دفعہ لگی او 298 اے لگی۔ میرے کو مجموعہ تعزیرات پاکستان ہے 298 اے میرے ہاتھ وچ، یہ 298 اے ہے، اے 298 اے ہے۔ 298 اے دا کی مطلب ہوتا ہے؟ 3 سال سزا، کنے سال؟ یا جرمانہ دیو 5-10 ہزار دیتا دے اسی ویلے چھٹ کے آ جائے، یا سزا قید یا جرمانہ یا دونوں سزا، جج دا اختیار ہے جی مرضی دے۔ خدا پاک نو گالاں کڈے تے یا پیسے دے کے باہر آ جاوے تے یا جناب جی 3 سال دی سزا ہے۔ تے اے جرم کدے واسطے بنیا ہے؟ اے بنیا جڑا ہے 298 اے بنیا ہے نبی دے صحابہ، اہل بیت اور حضور دیاں گھر والیاں دی اگر کوئی توہین گستاخی کرے او دے واسطے بنیا ہے اے قانون۔ ہن رب جدوں تسی تھانے گئے ہو تے تھندار صاحب نو، کیونکہ ادھروں پورے تعزیرات پاکستان وچوں کوئی دفعہ لبی نہیں، انہیں جان چھڑان واسطے وہی 298 اے چلائی ہے۔ ہن ایمان نال دسو، میں وہابیاں تو پوچھنا تے ساریاں تو پوچھنا، کیا خدا دی قدر حضرت بلال رسول اللہ جنی بھی نہیں؟ حضور دے قاتل دی حضور دے گستاخ دی سزا تے وچ رکھیے عمر قید یا سزائے موت، رسول اللہ دی گستاخی دی سزا اے ہوئے تے خدا نو گالاں کڈے تے او دی سزا 3 سال۔ اج تک 70 سال ہو گئے نے قانون ہی نہیں بنیا۔ اچھا پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ کہدا کلمہ ہے؟ اللہ سونے دا تے جیدا کلمہ ہے او دے گالاں کڈن دے واسطے نہ دفعہ نہ سزا ہے نہ قانون ہے نہ کوئی ہے۔ جے کیتا بھی ہے تے نبی سرکار دے صحابہ دے برابر، او جیڑا صحابہ دے برابر جائے او کرے گا تے کافر ہے۔ رسول اللہ نو صحابہ دے برابر کرنے والا کافر ہے۔ رسول اللہ دی عزت اگر کوئی مسلمان صحابی جی نہیں کرے، مسلمان ہے؟ بولو۔ حضرت صدیق اکبر نے کی فرمایا سی جدو کسی نے آن کے کیا حضور تانوں فلانے نے گالاں کڈیاں؟ مولا علی نو کسی نے کی آخیا سی جس نے انہاں آن کے آخیا، آپ نے کی جواب دیتا سی؟ انہیں آخیا حضور تانوں فلانے نے گالاں کڈیاں۔ انہیں آخیا، آپ نے فرمایا تو کی کرنا چاہنا ہے، کی چاہنا ہے میرے تو؟ انہیں آخیا حضور قتل کر دیا۔ فرمایا تینوں پتہ نہیں صرف رسولاں دی بے عزتی کرنے والے دی سزا قتل ہوتی ہے، باقی کسی دی قتل نہیں ہوتی۔ رسولاں دی سزا، رسولاں دے گستاخی دی سزا قتل ہوئے تے خدا دی قتل دی بجائے عمر قید دی بجائے تھلے سٹ دے 3 سال یا 10,000 جرمانہ گن دیو تے خدا نو مڑ گالاں کڈ کے آ گئے، مڑ 10,000 گن دیو مڑ گالاں کڈ کے آ گئے، مڑ 10,000 گنا۔ اے سونے ہو دعوت اسلامی والے جڑے انہوں نے گانوں کے 35 کفری اشعار چھاپے ہیں جڑے گانیاں وچ خدا نو گالاں کڈیاں جاندیاں۔ یہ پوری کتاب چھپی ہے، گانے چلتے ہیں۔
وہ کدی کسی نے آخیا خدا نال جو پی ہوں اٹھو نہ مرادو کو خدا واسطے بھی تو سوچو. خدا واسطے 298 اے لگی. یار میں تھندار تے پولیس والے پوچھنا تساں اپنے ضمیر تے بھی کدی ہاتھ رکھ کے پوچھیا جے؟ پر کوئی نہیں. جہاں جہاں روٹی نہیں چلتی وہاں مذہب نہیں چلتا. جہاں روٹی وہاں مذہب. یہ ایسا مسلمان یہ ہوئی اج پلے بن کے مضبوط کیتا ہے. جویں دی روٹی آئے گی اوویں دا مذہب پھردا جائے گا. خدا نو گالاں کڈا لو جو مرضی کرا لو درباراں نو ڈھان والے درباراں ڈھائی جاندے. میں کہو کدی یہ تے منہ چا کھولو سوائے چشتیاں دے کسی نے کھولیا رب واسطے. او خدا رسول دے نام بھی ایسا تھلے چکائے نے نا ایویں تے رب رسول دی اے عزت بھی ایسا ہی سمجھائیو ظالمو. ادھر ویکھ ساڈا اسلام کی کہندا ہے اگر موت تو اتے سزا ہوندی نا دنیا وچ تے اللہ دی بے عزتی کرنے والے واسطے او ہوندی. جے رسولاں واسطے موت ہے نا رسولاں دے گستاخ واسطے موت ہے تے خدا دے گستاخ واسطے موت تو اتے کو سزا ہوندی. لیکن یہ تو مجبوری ہے کہ موت تے سزا کوئی نہیں تے رب رب بندے بندے مخلوق خالق نو پہنچ سکتی. سچی آکھاں تے رب دی شان آکھاں جس شان تھی شان سب بڑیاں. جتوں ساریاں شاناں لبن او دا نام ہی کوئی نہیں.